پہ کیوں نہ جھوموں، ولیوں کے در کو کیوں نہ چوموں، میں نام لیوا ہوں مصطفیٰ کا، میں نام لیوا ہوں مصطفیٰ کا، مصطفیٰ کے غلاموں سے دوستی ہے، یہ جو کرم کے بادل برس رہے ہیں، دلوں کی کھیتی ہری بھری ہے۔ معزز سامعین و کرام واجب الاحترام، السلام علیکم۔ حمد و ثروت و بعد اللہ وحدہ لا شریک قادر مطلق جل وعلا مولا دی بارگاہ دے اندر عاجزانہ دعا ہے کہ اللہ تعالیٰ ناچیز نو حق بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے عزیز دوستو بزرگوں، گزشتہ جمعۃ المبارک والے دن حضرت آدم علیہ السلام دی التجا کرنا رب دی بارگاہ کہ یا اللہ اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے نور پاک کو میری پشت دے وچوں، میری پیشانی دے وچوں منتقل فرما، تاکہ فرشتے میرے سامنے آون، میں فرشتیاں دی کیفیت، فرشتیاں دی طبیعت نو ویکھاں پہچانا۔ تو اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام دی دعا نو قبول فرمایا، اور نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت آدم علیہ السلام دی پیشانی دے وچ ٹکایا۔ فرشتیاں نے حضرت آدم علیہ السلام دی پشت چھوڑ دیتی، سامنے آ گئے، سامنے آ کے نور مصطفیٰ دی دید بھی کر رہے ہیں اور وجدانی حالت نے جدو وجدانی حالت کیفیت حضرت آدم علیہ السلام نے ویکھی تو عرض کی یا اللہ اپنے پیارے محبوب دے نور دی جھلک مینوں بھی دکھا دے۔ جس وقت عید التجا کی تھی تو اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نے فرمایا اپنے انگوٹھیاں دی طرف دیکھ۔ حضرت آدم علیہ السلام نے جدو اپنے انگوٹھیاں دی طرف دیکھا تو اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے نور دی جھلک جدو عطا فرمائی نا تو حضرت آدم علیہ السلام نے انگوٹھے چومے تے اکھاں تے لائے نال پڑھیا قرۃ عینی بیکا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ چم کے بعد چلتے جا کے تے یا اللہ میں نو بشر بنایا ہی، یہ فرشتے نوری بنائے نہیں، تے پھر تو کوئی میرا ہم جنس پیدا کر کھاں تاکہ میں اپنے ہم جنس دے نال بہ کے تیرے پیارے محبوب دا ذکر کراں۔ اتھو کائنات انساناں دی تخلیق جڑی ہے نا وہ شروع ہون لگی ہے تو اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام دی دعا نو قبول فرمایا۔ حضرت آدم علیہ السلام تے نیند طاری فرما دیتی۔ جس وقت نیند مسلط فرما دیتی حضرت آدم علیہ السلام سو گئے۔ وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا، اللہ فرماندا ہے میں نیند میں تواڈے واسطے راحت دی چیز بنائی ہے۔ حضرت آدم علیہ السلام کو جدو سلا دیتا نا خَلَقَ مِنْهَا زَوْجَهَا، اللہ فرماندا ہے پھر میں او دے وچ ہی او دی زوجہ نو پیدا فرمایا، اس دی زوجہ نو تخلیق فرمایا، پھر حضرت آدم علیہ السلام نو جگایا۔ اس نیند نو موت صغرا دا لقب عطا کیتا گیا ہے۔ یہ موت صغرا ہے۔ حضرت آدم علیہ السلام نے جدو جگایا نا سامنے ویکھیا اپنا ہم جنس، اپنا ہم جنس، تو آپ نے محبت نال بازو پھیلائے اگے کیتے تو اللہ نے فرمایا آئے آدم اے تیری زوجہ ہے، تیری بیوی ہے، پہلے اپنی بیوی دا حق مہر ادا کر، پہلے اپنی بیوی دا حق مہر ادا کر۔ یا اللہ میں حق مہر کی ادا کراں تو اللہ تعالیٰ نے فرمایا جس میرے محبوب دے نور دا جلوہ حاصل کیتا ہی اس میرے محبوب دے دن مرتبہ درود پاک پڑھ حق مہر ادا ہو جائے گا۔ گاڑی میری پورے انسانہ
جنہاں دی اما دا حق میں اللہ او درود پاک ہے سبحان اللہ مڑ بندہ درود پاک تے نسے اللہ اتھو گل اگے چلی ہے کہ وہ تا حضرت آدم علیہ السلام ہے جنہاں نے نور مصطفیٰ دی جھلک دا یہ ارادہ کیتا رب کو منگیا رب تعالی نے دیدے نور مصطفیٰ کرا دیتی میں صدقے جاواں اس کہنا تو جن نے حضرت عبداللہ دی پیشانی دے وچوں نور مصطفیٰ دی پہچان کی ایسے تک کہنا جد تو کرنی سی لیکن جدو ویکھیا نا حضرت عبداللہ دی طرف تے آپ دے پیشانی دے وچ نور مصطفیٰ اپنی پوری آب و تاب دے نال چمک رہا سی فوراً اپنی سہیلیاں نو اپنی سنگت نو چھوڑ کے حضرت عبداللہ دے کول آئی آ کے کہندی ہے تہاڈا نام عبداللہ ہے آپ نے فرمایا ہاں میرا نام عبداللہ ہے یہ کہندی ہے تسی میرے نال شادی کرنا پسند کرو گے اے تو گل چل ختم ہوئی سی نا میرے نال شادی کرنا پسند کرو گے تو آپ نے فرمایا میں اپنے باپ دے نال صلاح کر لواں میں اپنے باپ دے نال صلاح کر لواں میں صدقے جاواں اس اولاد دے مقدر تو بھی جڑی اپنے ماں باپ دے فیصلے تے قربان ہوندی ہے ماں باپ نے اولاد دے فیصلے تے جھکنا نہیں پوندا بلکہ اولاد ماں باپ دے فیصلے تے قربان ہوندی ہے ساڈے پنڈ دا ایک فیصلہ ہے رات بھر بچے وچ میرے کول آئی تے میں نا اس دے خامن دی طرف دیکھیا تے میں پوچھا یہ کون ہے یعنی میرا خامن ہے میرا خامد ہے کہ اچھا ادھر خوش ہے کہندی بڑی خوش ہوں میں کہا کیوں یعنی میرے ماں باپ دا جو فیصلہ ہے میرے ماں باپ دا جو فیصلہ ہے یقین جانو وہ دی اولاد ایتھے موجود بھی ہے میں دیکھے وہ دے 3 بیٹے اور تینوں بیٹے بے شک نہ سمجھنے لیکن نماز پڑھ دینے نمازی ہیں جڑے ماں باپ دے فیصلے تے خوش ہوندے ہیں اللہ تعالیٰ کو انہاں نوں بھی اولاد انج دی عطا فرماندا ہے جڑی انہاں نوں خوش رکھدی ہے تو میرے دوستو جس وقت آپ نے فرمایا کہ میں اپنے باپ دے نال صلاح کراں گا آپ نے حضرت عبد المطلب دے نال آ کے واقعہ پیش کیتا تو آپ نے فرمایا تینوں اور کی چاہیے لیکن وچوں ایک رات گزر گئی ایک رات گزر گئی اس رات نو نور مصطفیٰ حضرت عبداللہ دی پیشانی دے وچوں سیدہ آمنہ دے بطن پاک دے وچ منتقل ہو گیا تو صبح جدو آپ گئے نا اس کائنہ دے کول یا کہ کیا ہاں میں شادی واسطے راضی ہاں میں شادی واسطے راضی ہاں انہیں ویکھیا پیشانی دی طرفوں تے عرض کر دیئے تہاڈی پہلے کوئی شادی ہوئی ہے آپ نے فرمایا ہاں میری شادی ہوئی ہوئی ہے کہندی ہے لگدا انج کہ تساں اپنی بیوی دے نال اج رات ملاقات بھی کیتی ہے آپ فرماتے ہیں ہاں تینوں کیویں پتہ ہے عرض کر دی ہے کہ جیڑا تہاڈی پیشانی دے وچ نور سی نا جدی وجہ دے نال تہاڈے نال میں شادی دا ارادہ کیتا ہے وہ نور اس وقت والی دی طرف منتقل ہو چکا ہے آج دا مسئلہ کلمہ پڑھن والا نال کلمہ بھی پڑھدا ہے تے نال جناب نور دا بھی انکار کردا ہے آپ نور نے لبادہ بشریت ہے لبادہ بشریت ہے اس واسطے کسی نے خوب کیا کہ میم دے اولے اللہ بولے میم دے اولے اللہ بولے جانن والے جان لیا پانا بولے کھانا بشری دا پانا بولے کھانا بشری تینوں پہچان والیا پہچان لیا ارے شارو پوٹا آیا ماری
کر کے جس رات نو پاک نبی سرور سرکار دا نور پاک حضرت عبداللہ دے کولو سیدہ آمنہ دے کول آیا اس رات نو اللہ وحدہ لا شریک مولا نے جو اپنی شانہ ظاہر فرمایا کیونکہ پاک نبی سرور سرکار دے ولادت با سعادت آپ دا ظہور جڑائی وہ پورے اہتمام دے نال کیتا گیا ہے اے صرف اے نہیں کہ اتفاقر کم ہوئے نے نانا رب وحدہ لا شریک مولا نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دے نور دے ظہور دے واسطے سارا اہتمام فرمایا اہتمام فرمایا اس واسطے اسی پھر کیوں نہ کیے کی نہ کیتا یار نے ایک یار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے رب وحدہ لا شریک مولا نے اہتمام فرمائے رب دے نبیاں نے بھی اہتمام فرمائے رب دے نبیاں نے اپنی امتاں نو آپ دی آمد دیا خبراں دتیاں بلکہ حضرت عیسیٰ علیہ السلام نے آپ دا نام مبارک بھی دسیا اپنی قوم نو اکٹھا کر کے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ ذوق ناراک سبحان اللہ آپ نے فرمایا وہ میری قوم میں دونوں ایسے رسول دی خوشخبری سنان والا ہاں جڑا میرے تو بعد آئے گا اس کا نام احمد اور پورے قرآن دے نام میں احمد آیا بھی ایک بار پورے قرآن میں احمد ایک باری ہے جڑی حضرت عیسیٰ علیہ السلام نے بھی اشارہ دیا اللہ نے قرآن نے بیان فرمایا کہ میرے تو بعد وہ نبی آئے گا اے تمام ہوئے فرشاں تے رونقاں لگیاں عرشاں تے رونقاں لگیاں عرش والے بھی خوشیاں مناندے پے فرش والے بھی خوشیاں مناندے پے فرشتے خوشیاں منا رہے بلکہ چوپائے جانور بھی خوشیاں مناندے پے جس رات نو پاک نبی سرور سرکار دا نور پاک سیدہ آمنہ دے طرف منتقل ہویا آپ دے بطن پاک دے اندر آیا اس رات نو روح زمین دے اتے جتنے بت ہائے اللہ تعالیٰ نے وہ سارے دے سارے بت اندے کر دیتے انہاں نو الٹا کر دیتا انہاں دے سر ہٹھانو لتا اتانو کر دیتیاں جتنے بھی روح زمین دے اتے بادشاہ سن انہاں دے تخت بھی الٹے کر دیتے انہاں دے تخت بھی الٹے کر دیتے انہاں دیاں زباناں جڑیاں نے وہ گونگیاں کر دیتیاں وہ تاروں دے نال چھوڑیاں وہ جس زبان دے کھلن دا جس زبان دے وچوں لفظاں دا لکھ لکھ بندہ انتظار کردا سی وہ زباناں تاروں دے نال لگ گئیاں نے وہ ہلدیاں نہیں پیاں رب وحدہ لا شریک مولا نے اپنے پیارے محبوب دے نور دے ظہور تو 9 مہینے پہلے اعلان
ایک دوجے نوں مبارکاں دیندے نے او خوش ہو اور سانوں بھی انصاف دین والا نبی آن والا ہے ساڈے بھی فیصلے فرمان والا نبی آن والا ہے فرشتہ کی کیفیت یہ تسط الملائکہ فرحا زمین آسمان دے فرشتے وہ خوشی منا دے پہنے وہ وجد دے وچ نے ایک دوجے نوں مبارکاں دیندے نے جبرائیل دے کولوں پوچھیا اے مبارکاں کس چیز دیاں نے جبرائیل فرماندے نے ایوب حنا ابل قاسم محمد ابو القاسم آقا سبحان ابو القاسم محمد صلی اللہ علیہ وسلم دا ظہور قریب آ گیا اس دنیا مبارکہ نے تو میری عزیز دوستو بزرگو مکے دے لوگاں نے جڑے جانور رکھے ہوئے سن عرب دے لوگاں نے جڑے جانور رکھے ہوئے سن وہ جانور حضرت انسان دی طرح بولن لگ پے انسان دی طرح گلا کرن لگ پے جنہاں نے سنیا انہاں نوں بڑا تعجب ہویا جانور کہندے نے اے تے تعجب ہے